the whole nation. Sallallahu alayhi wa sallam. استدعائے دعا بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولی کا حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعہ من ساعات اللیل والنہار ولی وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہو ورزقاتوا وتمتعہو فیہا طویلا. رب صلی علی محمد و آل محمد و اجل فرجا یقائم آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد بر ظہور امام زمانہ اونچی صلوات. ماشاءاللہ کثرت ہے جنہ جنہ سلوات دے پڑھن دی عبادت کیتی ہے. ایک دفعہ وقت تلاوت کرو سلوات اونچے آواز نال. اللہم صلی علی محمد و آل محمد. بھائی میں وطنی دعا گو ہاں, میں تکلیف دے ہاں, مہربانی کرو چاہے میں تھوڑے تھوڑے اگا تھی, کافی جا خالی پئی ہے, پیچھے بہو بیٹھے ہو, بیٹھے ڈھیر سارے وے ترتیب بن ویندی تے ماحول بن ویندا. کرو چ مہربانی جڑے اٹھی سکدے ہو. چلو بزرگوں کو رعایت ہے, جڑے جوان ہو اللہ تو کو جوانی نصیب کرے. کرو چا مہربانی. سمر تیرا ساؤنڈ بہت پیارا ہوندا ہے, پتہ نہیں کیا تھی گیا سا آج خراب ہے. اگے ٹھیک چلتے اچھا. مولا خیر کرے, تھوڑی آواز میں کی بھائی کھول سکے تو کھول چا. ناراض تو نہیں تھی گئے جی. نعرہ تکبیر اللہ اکبر. اللہ بلند ہے, ہر بندے دا یقین ہے. اچھا بولو نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. مل کے نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. جنہ جنہ نام حیدر ناد علی سن کے حلال دا دودھ پیتے, اس حلالی تے واجب ہے پوری طاقت نال بازو بلند کر کے اونچا نعرہ حیدری یا علی علیہ السلام. حسینیت زندہ باد, یزیدیت مردہ باد, محمد والے محمد دشمن تے لانت. اپنے اپنے ٹر آئے دی قبولیت کیتے سلوات اچھی آواز نال. بھائی استدعا ہے مالک دو جہاں خالق کون مقام, میرے انتہائی واجب القدر واجب الاحترام, سید سردار دہ تمام انتظام انسرام, پنجاں اور چوڑاں دا عظیم اللہ قبول فرما. آمین. بھائی جان جتنے آئے بیٹھے ہو مالک سارے دی تشریف آوری قبول فرما. میرے عزت والے پردے دار ماما بہنوں دا ٹر آیا مالک اللہ قبول فرما. آمین. نیوے پیا دے جڑے بیمار ان اللہ صحت دی سلامتی عطا فرما. جڑے بے اولاد ان اللہ جھولی دے وارث عطا فرمائے. صاحبان کوٹ ادو استدعا ہوندی ہے مالک بیٹے دے میں ہو جڑے ماتمی تیزادار ہوئیں جیو. اللہ دھیاں عطا کریں جڑی ملکہ ایک کونین دے پرسادار ہوئیں. بھائی جان جتنے تشریف فرما ہو یا شریک اعضا ہو یا شامل دعا ہو, میں استدعا کرداں اللہ تسان سارے انو بیت اللہ دا حاجی کربلا شام دا زوار بناوے. الہی آمین. لکھاں اور کروڑاں دی اول و آخر ہی کا دعا ہے اللہ یوسف سیدہ وارث قرآن خلیفت الرحمان دے ظہور اج تاجیل فرما. جڑا جڑا بندہ آمد امام دا منتظر ہے یا شوق زیارت امام زم رکھ دے سرکار دے ظہور پر نور خاطر سر جھک کر کے سلوات اونچی آواز میں.
پہ تواڈی ہونی اجازت ہے میں اپنے حصے دی تلاوت سنواواں سدا جیو حیاتی درازوں نے اگر زحمت تکلیف نہ سمجھو تو صلوات آخری بندے تک پڑھو میں نوکری شروع کراں اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ لل مواہدین اچھی سلوا الصلاۃ والسلام علی حسین الغریب کاٹھ کنڈے وی کیا بات ہے ہے زندگی دے کہیں نہ کریں لالے میں 14 دفعہ پڑھا میں اکھے کاٹھ کنڈے ویر نمازی دے جڑے بہنی والے بہرا بیٹھے ہو پھر سنو کاٹھ کنڈے ویر نمازی دے تے کیتی زخمی بھین ایک گہالے ہاتھ جوڑ کے آدھی میں نہیں آدھی میرے دور گھنا وہ میرا رب دے نام واہ واہ بسم اللہ جیو زندگی ہونے جی چاچا جی بسم اللہ جی میں 14 دفعہ پڑھا بی بی آدھی میں نہیں آدھی میں کو بھین ملا وہ میرا رب دے نام سوال میرے وین سن دا ہوئے مکان تیرے مقدر دی ہو سی بی بی آدھی میں نہیں آدھی ماں دھوپ تٹھا وہ میرا رب دے نام سوال ہے جی او شالا جڑے دھیاں والے بابے بیٹھے ہو ہائے کریں تو 70 ہور پڑا بسم اللہ صحیح میں بسم اللہ کراں بی بی آدھی میں نہیں آدھی میری قید چھڑاؤ میرا رب دے نام واہ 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 بسم اللہ بڑی قبول مجلس سے بی بی آدھی میں نہیں آدھی میں کو کفن پواؤ میرا رب دے نام سوال ہے ہوں تھک نہ گیا تو حسین دی دھی دا سوال دساوا سینا دی میں کو سر جان محال بی بی آدھے میں کو خاص انسان دی دھوپ گئی ہے لگی ویسا پیو دے واہ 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 جی بسم اللہ میں نو کراں بسم اللہ کراں جی جی بسم اللہ کراں میں لکھ دفعہ پڑھا شالا سہرے پاویں باکر گھوم میرا رب دے نام سوال ہے او میں
صدقے جاواں سینا دی میں کو سارا بچان محالے میں گکھا زندان دی دھوپ گئی لگی ہوئے شاہ پیو دے کیا بات ہے بھائی کیا بات ہے بابا اللہ تو وزد رکھے مالک تری پرش مکان قبول فرمائے بہو سونی ہے کی تنے سمجھ گئے ہو میں حسین دی غربت سنوینا پٹ دعا لیا ہو جن دی زندگی تھوڑی ہے اوئے میں دا رہن بھائی جان جن دے دکھ زیادہ ہے جڑے بندے ہے نہیں کیتی وقت سن میں پیادا میں تے تو حسین دی غربت سنوینا جن دے سوالاں سجاد نو بے موسما ضعیف کر چھوڑ شاباش جڑی شام وچ رت رون والے بھرا کول پوچھ دی ہے مہاری کیا شام وچ ہوا نہیں گھلدی وطن والے رت ود پوے شا زخمی بہن دی گل زخمی سید بہی پا کے وین کر کے آکھ گھلدی ہے جت اشاں قید ہیں لگ دی نہیں واہ بھائی شالا جائیں دے پردے سل بھائی میرے پاس لکھے بچے عزدار اندرا سن تو ذہن میرے نال ہوں مدین دے صحابی علی زین العابدین علیہ الصلوۃ والسلام دا جعفری صاحب مدینے آیا بیٹھ ہجری امام دے قدم بوس ہویا اکبر و قاسم اون محمد دی مکان آکھاں پرچاونی آکھاں فاتحہ پیش کیتا امام دے قدمت ہتھ رکھ کے آکھن لگا مولا منت کرے نہ روو نہیں بچہ ہویا جگر اکھاں تو بہرے ابو منظر دے پاس دے کے وین کر کے ادن تو ہی آدے جو میں نہ روو بسم اللہ آدے مولا میں رومن تو نہیں میں اتنا اپیل کرے نہ اتنا رو اگر تو کو کچھ ہو گیا اسا شیاں دا کیا بن سی مولا فرمائے انصاف تو کر اگر تو آکسے تو میں نہ رو سا تیرے امام فرمائے ابو منظر ہی گل دا جواب دے بھرا نال ہوئے بھین چار سالاں دی بال ہوئے سرائی کی بیٹے جملے سمجھے کرو اگر کوئی ظالم بھرا دے سامنے اوندی بہن کو مارے تے بھرا کیا کرے سی قدمت ہتھ رکھ کے آدے یا آپ مرسی اس حرامی کو مرے سی کوٹ دو والے رد ودھیے تے وین کر کے دے آپ انصاف کر میں حامی نال تے بھین چھڑوا ہی نہیں مل سکا واہ بھائی واہ بھائی واہ واہ بھائی واہ جیو جیڑی سارا راہ ہتھ جوڑ کے آدی چھڑوا نہیں سکدا بت بابے کو آخ اتنا تکرے مریں دائی ہے تو میں کو موں تے نہیں میں کو کانڈ تے مارے صدقے صدقے بڑی قبول مجلس ہے اللہ توڑے پرسے قبول فرمائے جو حجاتن قبول منظور ہوئے وطنہ لے زندانوں ملا جندی چھت کوئے نہیں اتنا تو تو سزا کرین تو سنائیں بغیر چھت اللہ زندان ملے کدہیں اے ہی سوچوے جو بھلا زندان ہی بغیر چھت دے ہوندے اس زندان دی چھت کیوں نہ ہائی اے ہی وی ملک حلب دی دعا دا نتیجہ یار محرم نالائک دکاندار دے ہتھن دے بنے نالائک زیور جڑا زیب تن فرما کھڑے دعا دے ہتھ چاہ کے فرمایا قیدی بڑائی زندان اوڑے میں جن دی چھت نہ ہوئے سجاد پوچھا میں پوچھ سکتا جو بغیر چھت والا زندان کیوں منگائی میری سین اشارہ کر کے دیٹھا نیوی تیرے پیو دی لاشے دھوپ دے میں کربلا تیرے پیو نال وعدہ کر کھڑیاں شبیر جب تک جی سان چھانتے شاباش بلاو نے بلاو نے بلاو نے شالا دیو پر زندہ جی میں 14 دفعہ پڑھا زندانوں ملا جندی سارے بولو چھت نہ آئی
صبح دی نماز تاکیبہ تو شاد جی فارغ ہو کے آ بہرہ ترون والے بہرا دے سامنے چونکہ چھت آئی کوئی نہ زندان دی پکھی گزرے نہ بھین مہاری کو پوچھے آئے سجاد کن ویند پین تیرا امام رت رو کے فرماویا بھین روزی دی تلاش ہے جو شام کو ولے نہ وقت پوچھ دی ہن کن ولے ویند سید فرماویا ہن گھر ولے ویند کوٹ دو والے گھر دا نام آویا بھرا دے گل چ بہی پا کے اکھے پکھی وال ویند کدائی او دی آسی جو میں دیکھ ساں توں ہی وطن تے وال ویسے ایویں مہاری تے ہزاری بھرا بھین دے گل چ بہی پا کے اکھے معصومہ ہر کوئی وطن کو یاد کرے بھین ایک تو نہ کیتا کر بسم اللہ توجہ ہے تے تیری ہانی دا میدان میں نا میں بسم اللہ کراں کیوں سید فرماویا ہر کوئی وطن تے وال ویسی بہن تیری قبر ایتھے شام بنی شاباش او بابا جی تڈے دا وارث سیدے تیری قبر نہ ہوویا شام نہ رلے نہ علی دیاں دھیا تیری قبر بولو ایتھے بننی ہے اچھا سجاد دی گل دا جواب دے جڑے شام وچ مردن او کتھ دفن ہوندن بھرا آخیا مسافر والے قبرستان کوٹ دعا لیاں ایویں نکے نکے ہاتھ بن کے سجاد وت ایک منت لاویں میری میت امانت رکھے کدہیں تا تیرے زنجیر زیور لاشن جتنے محمل پھوپھیاں واسطے ملنی بھیڑ ہاتھ جوڑ کے منت کریں دی ہک محمل میں اس اجڑی واسطے جگینے تو تھکا بیٹھے میرے خیال چ میری میت محمل چ پاویں میں بھین کو کربلا گھنڈو لیں میں کو اتھ چا دفناویں جو میرے سجے پاسے نال ہوئے اکبر بھیرا اے واہ واہ آج نہ کو سمجھ آئیے میرے کھبے پاسے نال ہوئے میرے اصغر بھیرا سجا سکھ دی ودیاں سجی کروٹ نال اکبر دا سینا چمسا کھبی کروٹ نال بھیرا اصغر دا گال چمسا ایک اچھیے میں تورے مزاج جاننا ستر ایک ایسے سڑویں نا آخری بندے تک بندہ ہائے کرے سی جندہ ذہن مجلسے چے غیر حاضر بندے واسطے نہ جملے نہ میں غیر حاضر بندے دا ذاکر جندہ ذہن میرے پاسے سجاد بھین بھین بھرا کو دکھن دے انوکھے حال ونڈے دے ہیں ہک نے بھرا پوچھا بھین کوئی ایسا دکھ نہ سا کہ جملہ میری ماما بھینا سن سن تو رہی سے دائے کوئی ایسا دکھ نہ سا جڑا بھین تے کوئی بھولا نہ ہوئے ہی میں بھرا دے نیڑے تھی کہ قدمت نکے نکے ہاتھ رکھ کے وقت ہاتھ جوڑ کے دی سچ پوچھے تو میں کو اکبر دی برچھی تو بد ہے میں کو قاسم دے ٹکڑا تو زیادہ ہے چاچے دے بازواں تو بد ہے کوئی ایسا ارمان سجا جڑا نہ میں کفن چ بھول ساں نہ میں قبر دے کندھے چ بھول ساں رات بد پئی تے بھین کولو پوچھے دس تا سہی او دکھ کیڑا جڑا تے کو معاشر تک نہ بھول سی خادم شاہ جی اکھ واس پئی ایسا وین کیتا زمین ہلیے زخمی بھین بھرا دے گل چ مہی پا کے وین کر کے دی ایہو ارمان نہ قبر چ بھول سی نہ کفن دے بندے چ بھول سی کیڑا جڑا تیرے سامنے آندیاں میرے سر تے رضا نہیں ہوندی سونی ہے کیتی وے ہن رلیو کیوں بہنا بھراواں دے سامنے آ کے سرن دے وال لکیندیاں سجاد نہ میری چادر ہوندی ہے تو اے میرا غیرت مند امام بھرا امام فرمایا گھبرا نہیں شام اچھے بردہ فروشی دا رواج کل کوئی سوداگر آیا تا میں باکر بھی چیشن چا ہے جڑے بینی آلے بھرا بیٹھے ہو میں باکر بھی چیشن چا جڑے پیسے مل سن تے کو میں برکا گھین دے سان ایویں ہاتھ جوڑ کے دی میں دی خاطر پوتر نویچ سجاد میں کو کھلے وال قبولن تے کو پتہ نہیں جڑائیں دی مس لئی لتھی میرے اکبر دے شکلہ دے سی با بھئی با شالہ جائیں دے پردے ہونی بھئی بڑی قبول مجلے سے حصہ بل گیا مکان دا ساری اگلا وین کتے بھرا بھین ہک گل دا جواب دے بھین نال ہوئے بھرا مجبور ہوئے بھین بیمار ہوئے بھین مر ونجے پردیس ہوئے بھرا ایڈا مجبور ہوئے جو کفنی نفرد ہوئے انہا بھینی دی کیمیں نب دیئے کوڑ دوالیوں پہلے بیٹھی ہے ہی وہ تلیاں ٹیک اٹھی ایمیں بھرا دو کنڈ کر کے اشارہ کر کے دی بجھار تن پا ہی چولے سمامی میں کہیں کو تری شکایت نہ کرے بابا شالہ جیو پہلے ذہن میرے پاس رکھڑن
इतना दुखे वैन करे ना जो जमीन हल वेंदी है बाल मावां दे दूध नहीं पींदे हैवान चारा नहीं खांदे सुत्ते लोग उठी बहना लोगन कीती यजीद मलाउन को शिकायत हुसैन दी धी दे वैन सब कुछ समझ नहीं देंदे ई कमीने छड़े दरबार तुहाडे ते मेरे रत रोण वाले इमाम नूं सजा तुहाडे काफले छैन 84 बाल ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਤੂੰ ਸ਼ਾਮ ਆਵੇ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਬਹੂ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਕੋਈ ਜੀਂਦਾ ਸ਼ਾਮ ਨਾ ਆਵੇ ਜਿਹਨਾਂ ਕੁ ਸਮਝ ਆਈਏ ਵਤ ਵੀ ਮੈਂ ਸੁਣੇ ਨੌ ਬੱਚੇ ਬੱਚੇ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਬੱਚੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਮਾਸੂਮਾ ਨਾਮ ਮੈਂ ਕਦੀ ਨਹੀਂ ਚਾਹੇ ਈ ਸ਼ੈਨ ਦਾ ਜਾਫਰੀ ਸਾਹਿਬ ਨਾ ਚਾਹੇ ਤੇਰੇ ਰਤ ਰੋਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਦੀ ਰਤ ਵਧੀਏ ਵੈਣ ਕਰਕੇ ਦੇ ਹਯਾ ਕਰ ਦਰਬਾਰ 'ਚ ਮੇਰੀ ਭੈਣ ਦਾ ਨਾਂ ਤਾਂ ਨਾ ਚਾਹ बाबा जी जल्दी आ सकते हो तो तशरीफ गिनो सैयदो जल्दी जल्दी तशरीफ ले आओ बिस्मिल्लाह करो इन काफले च एक बच्ची है जिस तनाए मासूमा क्यों रोंदी है मेरे पास लिखा है इमाम फरमाए बाबा कुछ दर ठस ए जालिमा दे वन बहन नु चुप करा ते को पता है ना मेरे जुल्म मुकन ना मेरे जालिम खत्म हो गए अगर भेण को जींदा देखना चाहने मन भेण को आख रोवे नहीं रत वधी ते वैण करके दे हया नहीं भी आंदा बाबाई मैडम आ रही भाई मेरे पास देखो बाबाई मैडम आ रही रोवनी मेरी भेण को नहीं देंदा सैयदा दे तू चाहदे जो आज दे बाद मेरी भेण न रोवे इमाम फरमाए मैं सैयद होके जमाने दी हुज्जत होके मैं इमाम हो के समर थोड़ा साउंड दा आवाज दे मैं तेरे नाल वादा करे ना शाजी खादिम शाजी आओ बहु हो गई बात मैं तेरे नाल वादा करे ना कि बाबे को मिलन दे बाद मेरी बहन न रोसी ए जालिम देख के इस बात दा कुछ सबूत भाई मेरे पास देखो तू चाहंदे जो मेरी बहन न रोवे एक लहजे वास्ते मैं को पियू दा सर दे मैं वादा करे ना भाई मेरे पास हयाती हुई मैं वादा करे ना बाबे को मिलन दे बाद मेरी भैन नरोसी ए जालिमा दे कोई दलील कोट दुआले अखां वास पैन ते रो के आदे हिक दलील प्यू को मिलन दे बाद ना होसी है शाबाश बिस्मिल्लाह मैं 14 दफा पढ़ा सैयद में नौकर जो हां जी मैं लख दफा शादी आखा बाबे को मिलन दे बाद ना होसी ना रोसी सर मिला खत्म डुवेन पड़दा इन चाया जी में कारी कुरान नु चैंदे जिंदा नु थाए जित भैन इट द सिराना बना के सुती हुई है अल्लाह दी कसम है जख्मी भैन द सार झोली च पैश पेशानी ते बोसा दितस हकल मारिस मासूमा भैन नित पुछ दिया में बाबा कदा मिलसी सैयदा दे अखी भाल मिलन आई जेंदे छुड़ावण आला कोई नहा कोट दुआ लियो तलियां टेक उठिए झोली बदाई एस प्यू दा सर जा के झोली च पैश शादी पहले सजा रुखसार चुमै सुवाद खब्बा कटियां रगा ते बो सड़े कदी दुनिया दे जुल्म दा निशाना धी दा सलाम ओ जवानो शबीरा दे अलैके सलाम कीवें वदी निभदी आई वैण करके आदि बाबा मैं दसावा या मेरे गवाह बोले वतन आले गवाहां दा नाम है शबीरा दे केड़े गवाह वैण करके आदि रुखसार गवाह है है वो धी तेरी दे जेड़े जालम जुल्म कमाए पहले दुर लाए सदके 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 जी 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 मैं 14 दफा लख दफा पढ़ा जी मैं बिस्मिल्लाह करा बाबा मैं दसावा या मेरे गवाह बोले हो जवान शबीरा दे केड़े गवाह इशारा करके आदि बाबा अखी भाल रुख सार गवाह है जियो है वो धी तेरी दे जेड़े शामिया जुल्म वसाए पहले दौर ला है वाल चादरा लुटिया पीछे खेमे आन
सोनी मुकान हो गई। रो के आदि बाबा तेरे बाद तेरे नाने दी उम्मा जड़ा सलूक की ते बाबा जड़े ईद आले रीफवाए ऐनी शुमर शिमर दुर लुट गए। आदि बाबा तेरी कसम मेरे दुर लुटे नहीं मेरे छिके गए। आदि बाबा मेरे कान जख्मी हैं मेरे रुखसार जख्मी हैं मेरे हाथ जख्मी हैं मेरे पैर जख्मी हैं। वैन करके आदि बाबा तेरी कसम सागूथा बहें जिन्हें दीवारा दे ठाण का खतरा हो। आदि बाबा खिबाल सामने नेक मेरा सजाद रात खड़ा रोंदे बाबा। आदि बाबा भेड़ दी नस्ल मुक गई है मेरी माँ धुप ते बैठी है गाजी दी भैन नू नींद नहीं आती। कोट दूध शरीफ है सवैन की ते जमीन हली है प्यू दे रुखसार चुमके। आदि बाबा सच पूछे तो मैं थक पई हां जवान शबीरा दे थक पइए तैयारी कर मैं ते गुखिनन। जवान तलिया टेके उठिए महारी दे सामने आइए। आदिए सजाद हुण तू जान तेरिया मावा जाने बीबी आदि मैं गुबा बघिनन मैं अपने। शाबाश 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 जी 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 मैं लख दफा कादि बिस्मिल्ला सजा तू जान ते शामी जाने बीबी आदि मैं गुब्बा बघिनना है मैं प्यू नाल पईवे रात वधिए दवैन कर गया दे भैन मरना ही हावी त मदीने मोई होए आया करबला। सैयदा दे जेड़ा गरीब भैन ते कुकबार दी भैन दी रिदा दा कफन त पवावा। वैन कर गया दे भेन श्यामे न मेरे कोलो पानी है न मैं कफन फरदा। कोट दुआलियो पानी दा नाम है वैन नी मुके या थुपा ते भाना ली सैन उठिए। सजाद गलज बाई पाके दारी चमके आदि कफन तू गोल पानी मैं दे दिया। सैयदा दे अम्मा कितु गिला से बीबिया जितनी छड़ी है इंदी हालत न से दी आई है बचदी नहीं। बीबिया दे सजा जड़ा पानी खिलना ना मैं हर कोई पीदा रहे मैं गुसल वास्त रख दिए। आवाज आंदी है कफन तू गोल पानी मैं